السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 901، 901۔ اچھا جی، ایتھے فیر بریکاں دی گل کرن لگا اے۔ اور دسیا سی پچھے وی کہ جدوں تسی ڈھلان اتردے ہو پئے تے گیئر چھوٹا لا کے رکھنا اے۔ اوہ چھوٹا گیئر اس توں لا کے رکھنا اے کہ اک تے گڈی تہاڈے کنٹرول رہوے گی، دوسرا چھوٹا گیئر ہونے دی وجہ توں گڈی جیہڑی اے سلو سلو آوے گی، ٹھیک اے۔ اور بار بار بریکاں لان دی ضرورت نہیں پین لگی، کیونکہ بار بار اگر بریکاں ماریے، بریکاں لائیے تے اوہ لیدر گرم ہو جاندے نیں بریکاں والے، فیر بریک صحیح کم نہیں کردی، بریک نہیں لگدی فیر، ٹھیک اے۔ تے ہینڈ بریک نہیں لائی دی چلدی ہوئی گڈی دی۔ ہینڈ بریک دسیا سی اوہنے کہ صرف دو جگہ تساں لانی اے، ایمرجنسی وچ تے یا جدوں گڈی پارکنگ وچ لاندے ہو، ٹھیک اے۔ Su discese molto ripide، کہندا اے زیادہ ڈھلان، زیادہ ریڑھ دے اتے، è bene، صحیح اے وے، viaggiare، کہ تسی چلو، con il freno a mano inserito parzialmente، hand break کہندا inserito کر کے چلو، مطلب ہینڈ بریک لا کے چلو۔ Falso، چلدی ہوئی گڈی دی ہینڈ بریک اس طرح لائی دی نہیں، ٹھیک اے۔ اچھا جی، ایتھے اک تے لفظ آ گیا اے freno a mano، hand break, sempre falso، تے اک vero ہوندا اے۔ Vero کیہدے نال اے؟ Rosso نال۔ Viaggiare، چلنا، سفر کرنا۔ Ripide، ripide توں مطلب تیز، بھئی زیادہ ڈھلان اے۔ دوسرا، il cambio delle pastiglie، کہندا جیہڑے pastiglie change کریدے نیں، جیہڑیاں اوہ بریکاں دے اوہ لیدر جیہے ہوندے نیں، dei freni، بریکاں دے، کہندے جیہڑے pastiglie بریکاں دے ہوندے نیں، اوہ جیہڑے چینج کریدے نیں، è un'operazione di manutenzione ordinaria، کہندا اک آپریشن اے یا کہہ لو اک کم اے، ordinaria، عام جیہا، نارمل جیہا کم اے، che può essere svolta da qualunque conducente، تے کسے وی ڈرائیور دی طرفوں کیتا جا سکدا اے، مطلب ایہنوں کوئی وی ڈرائیور کر سکدا اے۔ Falso جی، ایڈا عام کم نہیں کہ ہر بندہ ایہنوں کر لوے۔ Falso۔ اچھا جی، اک تے آ گیا اے qualunque۔ Qualunque جیہڑا وے، sempre falso تے چار vero نیں۔ Sempre falso تے چار vero۔ تن جیہڑے نیں اوہ binari نال تے اک جیہڑا وے اوہ ہوندا اے luce نال، ٹھیک اے۔ اچھا جی، ordinaria، عام جیہا، نارمل جیہا، ٹھیک اے۔ اچھا جی، 902، 902۔ 902 تے جی گل کرن لگا اے frenatura، مطلب بریک، poco efficiente، poco تھوڑا، efficiente کم کرنا، مطلب بریک جیہڑا تھوڑا کم کردی اے، گھٹ کم کردی اے، اوہ squilibrata۔ Squilibrata آکھدے نیں جیہڑی ان بیلنس بریک لگدی اے، ٹھیک اے۔ ایہدے مطلب ضرور سمجھ لینے نیں ایہناں دوواں لفظاں دے۔ Poco efficiente مطلب تھوڑا کم کرنا، وی بریک صحیح نہ لگنا۔ Squilibrata، squilibrata مطلب ان بیلنس بریک لگنا۔ ان بیلنس کیویں؟ مطلب تساں بریک لائی اے، اک سائیڈ دی لگی اے، کہہ لو کہ سجی سائیڈ دی لگی اے، کھبی سائیڈ دی نہیں لگی۔ ٹھیک اے، ایہہ ہوندی اے frenatura squilibrata۔ ایہدی وجہ کی ہو سکدی اے بھئی کیوں صحیح بریک نہیں لگدی یا کیوں squilibrata لگدی اے؟ اک، جدوں تسی بار بار بریکاں دا استعمال کردے ہو پئے، لیدر گرم ہو گئے نیں تے فیر بریک صحیح نہیں لگن لگی، صحیح نہیں لگن لگی یا اوہ ان بیلنس لگے گی، squilibrata لگے گی۔ ٹھیک اے، اک ایہہ چیز ہو گئی۔ دوسرا، جدوں بریک دا ہائیڈرالک، جیہڑا بریک والا ہائیڈرالک ہوندا اے، اگر اوہدے وچ ہوا بن جائے یا اوہ بلبلے جیہے بن جاندے نیں، تے فیر وی ایہہ چیز ہو سکدی اے۔ ٹھیک اے، جیہڑے ٹائر نیں اوہ اگر صحیح نہیں کسے، مطلب اک سائیڈ توں کدھروں زیادہ گھس گیا، کدھروں گھٹ گھسیا اے، فیر وی ایہہ چیز ہو سکدی اے کہ بریک ہو سکدا اے صحیح نہ لگے یا ان بیلنس لگے۔ ٹھیک اے، ایہہ وی اک چیز ہو گئی۔ ٹائراں وچ ہوا اک جیسی نہیں، مثلاً کہہ لو کہ ایہہ گڈی اے، ایہہ ٹائر، ایہہ اک ایکسل اے تے ایہہ دوسرا ایکسل اے، ٹھیک اے۔ ہن جیہڑا اگے والا ایکسل اے، ایہدے وچ ہوا زیادہ اے ایس ٹائر وچ تے ایس وچ اگر گھٹ اے، ایہہ جیہڑا، ایہہ تسی بریک مارو گے تے فیر جیہڑی ایہہ بریک squilibrata لگے گی۔ کیوں؟ اک سائیڈ تے ہوا گھٹ اے، بریک لاؤ گے تے گڈی اک سائیڈ نوں کھچے گی۔ ٹھیک اے، ایہہ وی وجہ ہو سکدی اے۔ وزن اک سائیڈ تے زیادہ رکھیا، ایہہ وی وجہ ہو سکدی اے squilibrata break لگنے دی، ان بیلنس بریک لگنے دی۔ ٹھیک اے، چلو باقی ایسے طرح دی چیزاں نیں۔ نال نال فیر پتہ چل جائے دا۔ Una frenatura, una frenatura poco efficiente، کہندا اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata یا ان بیلنس لگدی اے۔ Può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی اے، dalla presenza di aria، ہوا دا موجود ہونا، o vapore یا بلبلے موجود ہونا، جیہڑے بلبلے جیہے پانی دے اُتے اکثر پتہ بن جاندے نیں۔ Nel circuito frenante idraulico، جیہڑا بریک the hydraulic اے، اوہدے سرکٹ دے وچ کہندا بلبلے دا موجود ہونا یا ہوا دا موجود ہونا، ایہہ وجہ ہو سکدی اے کہ بریک squilibrata یا poco efficiente ہووے دی۔ Vero? Una frenatura poco efficiente، کہندے اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata یا ان بیلنس لگدی اے۔ Può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dal consumo eccessivo، زیادہ گھس جانا، delle guarnizioni، جیہڑے ربڑ لیدر نیں، frenanti، break والے۔ Vero جی؟ اگر لیدر guarnizioni زیادہ گھس گئے نیں تے فیر وی ایہہ چیز ہو سکدی اے کہ ان بیلنس بریک لگے گی یا poco efficiente ہووے گی، مطلب تھوڑی لگے گی، صحیح کم نہیں کرن لگی۔ اچھا جی، ایتھے آ گیا guarnizioni، rubber, leather, sempre vero, falso کوئی نہیں۔ Consumo گھس جانا، eccessivo زیادہ۔ Una frenatura poco efficiente، کہندا اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata وے یا ان بیلنس لگدی اے۔ Può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dal consumo irregolare، جیہڑا غلط گھسیا اے، dei tamburi، drum جیہے ہوندے نیں، ٹھیک اے، o dei dischi، جیہڑیاں ڈسکاں نیں۔ کہندا ڈرم یا ڈسک جیہڑی اے اوہ غلط گھسی اے، مطلب اک سائیڈ توں گھس گئی اے، اگوں تھوڑی جیہی نہیں گھسی، فیر تھوڑی جیہی گھسی اے، فیر نہیں گھسی، ایس طرح گھسی اے تے فیر وی ایہہ چیز ہو سکدی اے، vero? Una frenatura poco efficiente، کہندے اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata یا ان بیلنس لگدی اے۔ Può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dalla differente pressione، pressure دے وچ جیہڑا فرق اے، di gonfiaggio dei pneumatici، ٹائراں نوں پھلانے والا جیہڑا پریشر ہوندا اے، dello stesso asse، اکو ہی ایکسل دیاں۔ Vero جی؟ اکو ہی ایکسل دیاں ٹائراں دے وچ ہوا the pressure اگر مختلف ہووے، سجے ٹائر چ ہور اے، کھبے چ ہور اے، تے ایہہ وی وجہ ہو سکدی اے کہ بریک جیہڑی اے ان بیلنس لگے گی یا صحیح نہیں لگن لگی۔ Differente، فرق، pressione di gonfiaggio dei pneumatici، جیہڑا ٹائراں نوں پھلانے والا پریشر اے۔ کیہدی گل کردا پیا؟ ٹائراں دی ہوا اے، اوہدی گل کردا پیا۔ پنجواں، una frenatura poco efficiente، کہندے اک بریک جیہڑی اے poco efficiente وے، تھوڑا کم کردی اے، può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dall'eccessivo riscaldamento، زیادہ گرم ہو جانا، delle guarnizioni frenanti، بریکاں دے جیہڑے ربڑ لیدر نیں اوہناں دا۔ Vero؟ اگر guarnizioni زیادہ گرم ہو گئے نیں، surriscaldamento ہو گئے نیں، تے فیر وی ایہہ چیز ہو سکدی وے، بریک صحیح نہ لگے یا ان بیلنس لگے۔ اچھا جی، سچ اُتے آیا سی battistrada، کدھرے آیا سی میرے خیال نال۔ چلو، پتہ نہیں یاد نہیں آیا سی کہ نہیں، شاید تھلے آوے کدھرے۔ اچھا جی، guarnizioni دسیا سی کہ sempre vero، falso کوئی نہیں۔ Frenanti بریکاں نوں آکھدے نیں، riscaldamento گرم ہو جانا، eccessivo زیادہ۔ چھیواں، una frenatura poco efficiente، کہندے اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata یا ان بیلنس لگدی اے، può essere causata، ایہدی کہندا وجہ ہو سکدی اے، dal carico eccessivo، زیادہ سامان یا زیادہ وزن کہہ لو، o mal riportato، تے یا جیہڑا غلط رکھیا جے۔ غلط کیویں؟ مطلب سجی سائیڈ تے زیادہ وے، کھبی سائیڈ تے گھٹ اے، یا کھبی سائیڈ تے زیادہ، سجی سائیڈ تے گھٹ اے، ٹھیک اے۔ تے ایہہ وی اک وجہ ہو سکدی اے کہ بریک گڈی دی نہ صحیح لگے یا ان بیلنس لگے، vero؟ اچھا جی، ایتھے لفظ آیا اے mal۔ Sempre vero اے، zero falso اے۔ ٹھیک اے، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال ٹھیک اے۔ Una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، da eccessive، زیادہ، e ripetute frenate۔ کہندا اے زیادہ تے بار بار جیہڑیاں بریکاں لاندے او، ایہہ وی ایہدی وجہ ہو سکدی اے، vero؟ کیونکہ بار بار بریکاں لان نال لیدر گرم ہو جان گے، guarnizioni جیہڑے نیں، تے فیر بریک صحیح نہیں لگن لگی۔ اچھا جی، اٹھواں، con freni squilibrati، کہندا جیہڑی ان بیلنس بریکاں نیں، può avvenire، ایہدے وچ ہو سکدا اے کہ in frenata، بئی بریک دے وچ جدوں تسی بریک لاندے او، si blocchino soltanto، وی بلاک ہو جان صرف، le ruote di un lato، اک سائیڈ دے ٹائر، vero؟ جدوں اک سائیڈ دے ٹائر بلاک ہو جان، بریک جدوں لاندے او، اک سائیڈ دے ٹائر بلاک ہو جان، تے اودوں وی ان بیلنس بریک لگے گی، گڈی اک سائیڈ نوں رڑھ پوے گی، اوہ سائیڈ نوں جیہڑا ٹائر پہلاں بلاک ہوئے نیں۔ نواں، con freni squilibrati، کہندا ان بیلنس بریکاں دے نال può avvenire، ہو سکدا اے کہ in frenata، بئی بریک دے دوران، il veicolo sbandi، گڈی سلپ ہووے، dirigendosi، تے ٹر پوے، verso il lato della ruota، اوس ٹائر دی سائیڈ دی طرف، che si blocca per prima، جیہڑا پہلاں بلاک ہووے گا، vero؟ اوہی چیز جیہڑی کہ دسی اے کہ وی جیہڑی سائیڈ دا ٹائر پہلاں بلاک ہو جاوے تے گڈی اودھر نوں رڑھ پوے گی۔ ان بیلنس بریک وچ ایہہ وی چیز ہوندی اے۔ اچھا، sbandi، slip ہونا، dirigendosi، dirigendosi ٹر پینا، چل پینا، verso il lato، اوس سائیڈ دی طرف، della ruota، tyre دی، che si blocca per prima، جیہڑا پہلاں بلاک ہووے گا۔ 10واں، con freni squilibrati si manifesta، کہندے ان بیلنس بریکاں دے نال ایہہ چیز ظاہر ہوندی اے، in genere، عام طور تے، un'usura irregolare۔ کہندا irregolare مطلب غلط گھسدا اے۔ E non omogenea، sorry، ہاں جی، non omogenea dei battistrada، بئی گڈی اک جیسی نہیں ہوندی، vero؟ بئی گڈی اک جیسی نہیں، گھس گئی اے، اک سائیڈ زیادہ گھسی، اک سائیڈ دی گھس گئی اے، فیر وی ایہہ چیز ہوندی اے۔ ہاں جی، battistrada ایہہ آ گیا۔ Battistrada گڈی نوں آکھدے نیں، ٹائراں دی ہوندی اے، اور ایہہ sempre vero اور دو falso نیں، ٹھیک اے۔ اک ہوندا اے ترے، 3 millimetri نال، تے دوسرا ہوندا اے disegno نال۔ ٹھیک، ہن ایس طرح لکھیا جاندا اے تھوڑا بہت۔ اچھا، non omogenea، بئی اک جیسی نہیں۔ Usura irregolare، غلط گھسنا، خراب گھسنا۔ Una frenatura poco efficiente، اک بریک جیہڑی اے تھوڑا کم کردی اے، o squilibrata یا ان بیلنس لگدی اے۔ Può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی اے، dal consumo eccessivo، زیادہ گھس جانا، dei meccanismi del freno di stazionamento، جیہڑے ہینڈ بریک دے پارٹ نیں، حصے نیں، کہندا اوہناں دا زیادہ گھس جانا، ایہہ وجہ ہو سکدی اے کہ بریک صحیح نہ لگے یا ان بیلنس بریک لگے۔ Falso جی۔ ہن چلدی ہوئی گڈی the hand break تے لائی دی نہیں، ٹھیک اے۔ ایہہ freno di stazionamento hand break توں سمجھ جانا ایس چیز نوں۔ 12واں، una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata یا ان بیلنس لگدی اے، può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dall'insufficiente lubrificazione، کہندا جیہڑا موبلائل اے، اوہدا گھٹ ہونا، dei tamburi، ڈرماں دا، o dei dischi، یا ڈسکاں دا۔ Falso، ڈسکاں دا ہوندا ای کوئی نہیں، ایس واسطے falso۔ اچھا جی، اک لفظ آیا اے lubrificazione۔ Lubrificazione جیہڑا وے، ایہہ sempre falso تے تن vero نیں۔ ٹھیک اے، اک ہوندا اے insufficiente pressione نال، اک ہوندا اے یا دو ہوندے نیں insufficiente pressione نال، تے دوسرا ہوندا اے irregolare نال۔ شاید میرے خیال نال دو ای vero نیں۔ اک جیہڑا اے insufficiente pressione نال ہوندا اے تے دوسرا regolare نال ہوندا اے۔ Una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata یا ان بیلنس لگدی اے، può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، dell'eccessivo gioco، زیادہ چل ڈھل، پلے جیہڑی اے، del pedale della frizione، clutch والے پیڈل دے وچ۔ Falso جی۔ کہندا جیہڑا کلچ والے پیڈل دے وچ زیادہ gioco ہوندی اے، ڈھل جیہی ہوندی اے، ایہہ وجہ ہوندی اے کہ بریک انبیلنس لگدی اے یا صحیح نہیں لگدی۔ Falso جی۔ کلچ دا بریک نال کوئی تعلق نہیں۔ اچھا، frizione، clutch, sempre falso اے، zero vero اے۔ جیہڑے سوال چ آوے دا، اوہ سوال غلط اے۔ Pedale وی آ گیا، sempre falso تے دو vero نیں، ٹھیک اے۔ اک allentare نال، دوسرا ہوندا اے quadricicli نال۔ Gioco، gioco آکھدے نیں چل جیہڑی ڈھل جیہی بن جاندی اے، ٹھیک اے جی، کہنا دے پنجابی چ آکھدے نیں کھوچلا ہو جانا، لوز ہو جانا۔ Eccessivo، زیادہ۔ 14واں، una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata، یا ان بیلنس لگدی اے، può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی اے، dalla presenza del servosterzo، power steering دا موجود ہونا، sui veicoli، اوہناں گڈیاں تے، di piccola cilindrata، جیہڑیاں چھوٹے سی سی دیاں نیں۔ کہندا اوہناں گڈیاں تے پاور سٹیئرنگ دا موجود ہونا، چھوٹیاں گڈیاں تے، ایہہ وجہ ہو سکدی کہ بریک صحیح نہیں لگدی یا squilibrata لگدی اے۔ Falso جی، سٹیئرنگ دا وی بریک نال کوئی تعلق نہیں۔ Servosterzo power steering نوں آکھدے نیں۔ Presenza، presenza دا مطلب موجود ہونا، presenza del servosterzo، power steering دا موجود ہونا۔ Una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata، یا ان بیلنس لگدی اے، può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی اے، dalla presenza di freni a disco، disk والیاں بریکاں دا موجود ہونا، sulle asse posteriore، پچھلے ایکسل دے اُتے۔ Falso جی، ایہہ کوئی وجہ نہیں۔ Asse Excel, posteriore پچھے والا، freni a disco disk والیاں بریکاں، presenza ایہناں دا موجود ہونا۔ Una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata، یا ان بیلنس لگدی اے، può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی اے، da pneumatici invernali، کہندا سردیاں والے ٹائر ایہدی وجہ ہو سکدے نیں، montati، جیہڑے لائے جے، su tutte e quattro le ruote، چواں ٹائراں دے اُتے۔ Falso جی۔ کہندا جیہڑے چواں ٹائراں دے اُتے سردیاں والے ٹائر تساں لائے نیں، ایہہ وجہ ہو سکدی کہ بریک ان بیلنس لگدی اے یا صحیح نہیں لگدی، poco efficiente، وی صحیح کم نہیں کردی۔ Falso جی۔ Una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata، یا ان بیلنس لگدی اے، può essere causata، ایہدی وجہ ہو سکدی اے، da pneumatici invernali، سردیاں والے ٹائر، utilizzati، جیہڑے استعمال کردے او، su strade، اوہناں سڑکاں دے اُتے، non innevate، جتھے برف نہیں پئی۔ Falso جی۔ کہندا تسی سردیاں والے ٹائر استعمال کردے او اوہناں سڑکاں دے اُتے، سردیاں والے ٹائر استعمال کردے او اوہناں سڑکاں دے اُتے جتھے برف نہیں پئی، کہندا ایہہ وجہ ہووے دی کہ ان بیلنس بریک لگدی اے یا poco efficiente، یا بریک تھوڑا کم کردی اے۔ Falso۔ Una frenatura poco efficiente، اک بریک تھوڑا کم کردی اے، o squilibrata، یا ان بیلنس لگدی اے، può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی اے، dall'utilizzo di veicoli، گڈیاں دا استعمال، con alimentazione a metano، gas والیاں گڈیاں دا استعمال، su strade di montagna، پہاڑاں والیاں سڑکاں دے اُتے۔ Falso جی۔ کہندا اے پہاڑاں والیاں سڑکاں دے اُتے، strade di montagna، پہاڑاں والیاں سڑکاں، utilizzo، تسی استعمال کردے او، di veicoli con alimentazione a metano، gas والیاں گڈیاں پہاڑاں دیاں سڑکاں اُتے کہندا استعمال کردے او تے ایہہ وجہ ہووے گی کہ ان بیلنس بریک لگدی اے یا تھوڑا لگدی اے۔ Falso۔ ایہہ میتانو جیہڑی اے، ایہہ گیس اے، ٹھیک اے۔ GPL وی گیس اے، میتانو وی گیس ہوندی اے۔ 19 نمبر دی، con freni squilibrati si manifesta، کہندا اے ان بیلنس بریکاں دے نال ہوندا اے، in genere، عام طور تے، un surriscaldamento del liquido، کہندا اے لیکوئڈ گرم ہو جاندا اے، raffreddante del motore، جیہڑا انجن نوں ٹھنڈیا رکھدا اے۔ Falso جی۔ کیہڑے لیکوئڈ دی گل پیا کردا اے؟ جیہڑا ریڈی ایٹر دے وچ پانی ہوندا اے، لیکوئڈ ہوندا اے، اوہدی گل پیا کردا اے۔ کہندے اوہدے نال کی ہوندا اے، ان بیلنس بریکاں نال کی ہوندا اے؟ ایہہ لیکوئڈ جیہڑا گرم ہو جاندا۔ فالسو جی، ایہدا کوئی تعلق نہیں اوہدے نال۔ لو جی، اج دی ویڈیو کافی اے۔ انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اللہ حافظ جی، ست سری اکال۔